رسول اللہ فرمایا لا تشرک باللہ اور میرے معذوبے کی اللہ دنال شرک نہ کرے اللہ دنال بولو شرک نہ کرے کون کہندا ہے جنوں تو سمجھدا ہے کہ ساری کائنات رحمت للعالمین کہہ رہا ہے میرے محبوب نے ریا کیا کہ میں یمن میں موجود ہوواں گا ہے ماس تینوں مشکل پوے مینوں پکار لے نہیں میرے محبوب نے فرمایا لا تشرک باللہ اور میرے معذوبے کی اللہ دنال شریک نہ کسی نو بنائے پھر اگلا جڑا جملہ میرے محبوب نے فرمایا بھی سنن والا ہے فرمایا ان کو تلتا او حرکتا فرمایا اگر تینوں کوئی قتل بھی کر دے تینوں مارنا بھی چاہے لیکن مر جائیں شہید ہو جائیں پر رب دے نال شریک کسے نو نہ کرے کتنی بڑی گل میرے محبوب نے کہی معلوم سبق دیا توحید کا اللہ کو علاوہ الہ کوئی نہیں مشکل کشا کوئی نہیں حاجت روا کوئی نہیں سجدے دے قابل کوئی نہیں اور جڑا کھانا نہیں خود کھا سکتا وہ تیری مشکل حل کیتا کر وہ جڑا خود استنجے دا محتاج ہوئے وہ تے تیرا کی کام کر وہ جڑا خود شام دا محتاج ہوئے وہ نے تیرا کی کام کرنا ہے اور جا کے دربارہ چلے جاؤ جننے گدی نشین جننے بھی ہون گے رات ادھی رات نو سو جا کے دربارہ کھڑے بابا جی ملنا لگا چل جا بابا جی رکتے نے صبح ہی میں گیا میرے محبوبہ بنو دروازہ تھا جڑا رات 2 بجے کھلا ہوئے میرے محبوب نے فرمایا میرے امتیا رات 3 بجے تہجد ویلے کھلونا تیرا کم ہے تے نحن اقرب الیہ من حبل الورید میرا رب تیری شارک نالوں بھی زیادہ قریب اور تیریاں ادھیاں راتاں نوں سنن والا او تہجد ویلے آسمان دنیا پہ آ کے کہنا دس میرے بندیا تین میں نال کام کی ہے میں تیرا کام کر دے اے دنیا دے بابے کوئی نہیں سن دے حکمران کوئی نہیں سن دے وزیر نہیں سن دے ادھیاں راتاں نوں سنن والا کون غریبانیاں سنن والا کون امیرہ دیا سنن والا کون بادشاہاں دیا سنن والا کون حضرت ابراہیم علیہ السلام نے اسے ملے فرمایا کہنے لگے اچھا میرا سودا کر لو یا تسی اپنے رب نو بلا لو تو یا پھر ابراہیم اپنے رب نو بلا لیندا ہے کرو نہ سودا نیویاں پالیا سومبانو کیزو ہائے قرآن میں تیرے قربان جاواں ابراہیم دی ایک گل دا نقشہ کھچ کے قرآن چ دس چھڈیا ہائے ابراہیم اللہ فرماتا ہے تو میری توحید بیان کر رہے میں بھی رب نہیں تیرے تذکرے عثمانیہ مسجد نہ ہو دیکھو نا ابراہیم علیہ السلام دیا ادامہ وفاواں رب نے لیا پسند آئیاں آکھیا میرے محبوبہ ساری کائنات جو تو افضل ہے اعلیٰ ہے سارے انبیاء دا سردار ہے ساری کائنات دا سردار ہے لیکن فرمایا جدہ میرا ابراہیم چلدا رہا تو اودا ہی چل میں حج بنا دیا حج جڑا ابراہیم اسماعیل علیہ السلام نے عطاوا تے وفاوا دا نام ہے یہ جملہ یاد رکھنا عطاوا تے وفاوا دا نام ہے حج جتا بی بی حاجرہ دوڑی فرمایا تلسی دوڑ جتھے جتھے ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام آئے سمانو کسو اللہ روسیم سر سن لیا دلیل جو کوئی نہ ہوئے وہ دلیل ہوئے تو کوئی گال کرن نا حضرت تھانوی رحمت اللہ علیہ فرما دینے ایک ہندو پرماتما روزانہ اپنے بت دے سامنے یا سنم یا سنم یا سنم یا سنم دیا تسمیہ کرتا رہا کئی سال گزر گئے یا سنم کہہ رہا جائے ایک دیارے زبان چو آوے چانک نکل گیا یا سمد سجیا پاسے واز آئی لبیک یا عبدی کھبیا پاسے
آواز آئی لبیک یا عبدی، سامنے آواز آئی لبیک یا عبدی، پیچھے آواز آئی لبیک یا عبدی، اٹھ کے کھلو گیا، کیا لگا اور ربا میں تے تینوں بلایا بھی نہیں، میں تے سنم سنم کردا پیا سی، اچانک میری زبان چو یا سمجھ نکل گیا ہے تے تو ہر پاسے آوازاں دے لگ گیا ہے۔ اللہ فرما دے اے تو اتنی دیر ہو گئی پتھر نو پکاردا ہے، فرمایا تے اگر اج میں بھی نہ بولدا تے پھر سنم تے سمجھ دے اندر فرق کی رہ جانا ہے، پھر کی فرق رہ جاندا سی اج میں بھی نہ بولدا۔ رب بولدا ہے بلان والا ہووے سہی، یقین جانو میرا تے ایمان مولویاں دے پیچھے نہ لگنا، رب دے قرآن دے پیچھے لگنا۔ عقیدہ توحید اتنا پکا ہونا چاہیے جتا میرے صحابہ دا عقیدہ، جتا اولیاء اکرام دا عقیدہ، جا جا کے شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رحمت اللہ علیہ دی کتاب بنیت طالبین کٹ کے ویلا، بلکہ جا انہاں دے مزار تے چلا جاؤ، انہاں دے مزار تے بھی لکھیا ہوئے گا یا بنی اذا سألت فاسأل اللہ، اور میرے پترا جدو پکارنے دا ویلا ہے جدو منگنے دا ویلا ہے او دے کو مانگ جدے کو شیخ عبدالقادر جیلانی بھی مانگدا رہا۔ خیر میں دور چلا گیا، حضرت ابراہیم علیہ السلام نے اسے ویلے فرمایا قال فتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون اللہ افلا اللہ دا قرآن ہے، ہائے دل کردہ قرآن پڑھتا رہا، افلا تاکلون، ہائے میں نے تو آدھے دے افسوس ہے، میں ہوتے کچھ نہیں کہہ سکتا۔ ابا جان بھی تے کھلوتے ہیں سر، کہہ لگے ابا جان تو تے میں نو کرو کر دیتا ہے، اور میں اللہ دی توحید بیان کی تھی تیرے سامنے، تو میں نو چند دن برداشت نہیں کر سکیا، میں نو کرو کر دیتا ہے، سوڑے میرے ابا سوڑ میرے ابیا، اور تو میں نو چند دیانے روٹی دی تھی تے میں اللہ دی توحید بیان کی تھی تو میں نو کرو کر دیتا ہے۔ ہائے میں اس رب دے حوصلے تے قربان جاوا، انہیں بڑے ہو گئے نے تو نو پکار دا بھی نہیں، پھر بھی تینو روٹیاں کھلائی جا رہی ہیں۔ او پکارے نہ پکارے وہ ہر ایک نو دیتا ہے، انہیں امریکہ نو بھی دینا ہے، انہیں برطانیہ نو بھی دینا ہے، انہیں مسلمانہ نو بھی دینا ہے، انہیں سب نے دینا ہے، کیونکہ رب العالمین۔ لیکن پھر وہ کہے گا کہ آج جو کرنا ہی کر لا، آج تیریاں تے کل میریاں، جدو تو قیامت دیارے میرے کو لائے گا تے پھر میں تیرے نال سجا گا، پھر میں پوچھاں گا کہ میں تینو اکھیاں دیتیاں، تینو لب دیتے، تینو ہاتھ دیتے، تینو پیر دیتے، اور تینو میں پشانی خوبصورت بنا کے تینو میں دنیا دے اندر پیج گیا کہ لقد خلقنا الانسان فی احسن تقویم، اور میں تینے نہ خوبصورت بنایا ہے کہ جب میں تیری پشانی بنائی ہے بندیا میں اس واسطے نہیں بنائی کہ تو غیرہ دے سامنے جا کے نہ پشانیاں نو چکانا پھرے، یا بابیاں دے سامنے چکانا پھرے، درختہ دے سامنے چکانا پھرے، پتھرہ دے سامنے چکانا پھرے، پیرہ دے سامنے چکانا پھرے، پھر میں کہ جو بھی پشانی چکانا ویلا آئے اوٹھے چکائی جتے پدر دے اندر محمد بھی چکانا رہا،
सल्लल्लाहु अलैहि वसल्लम उस वेले नमरूद कहंदा जदों याद रखना हुक्मराना होण चाहे हुकूमत होण बादशाह होण वजीर आजम होण जदों इन्हां को दलाल मुक जाण फिर एक पता की करदे ने कहंदे ओनू कैद कर दिओ इन फांसी ला दिओ इनू फड़ लो जनाब अंदर कर दिओ ए किते अवाम नू गुमराह न करदा है अवाम नू खराब न करदा है ओए दा इन बयानिया जेड़ा है अवाम दे दिलां दे अंदर वस जाएगा इब्राहिम अलैहिस्सलाम दा तौहीद दा बयानिया जेड़ा सी लोकां दे दिलां दे ऊपर असर करदा है असर कर रहा है उन्होंने क्या की करिए इहदा रास्ता किड्डा रोकिए कहंदे के कालू हरगो फनसुरू आलिहतकुम एक तुम फाइली कहंदे इदा करो अग जलाओ ते अग दे अंदर इब्राहिम नू सुटो ओए नू अग ला दियो हाय माज़ल्ला ओए जदों दलीला मुक जाते फिर फैला दियो फिर अग्गा दे अंदर जला दियो फिर जेला च सुट दियो मौलवी नू नजर बंद कर दियो सब कुछ कर दियो लेकिन याद रखना नजर बदिया मुक जान गया ए वक्त गुजर जान गए लेकिन जित जाएगा तौहीद वाला सुभान अल्लाह जित जाएगा मुहम्मद दा उम्मती सल्लल्लाहु अलैहि वसल्लम जित जाएगा हक वाला जित जाएगा जनाब अल्लाह दी तौहीद बयान करने वाला जित जाएगा जेड़ा लोकां दे सामने हक बयान करदा है लेकिन हुक्मरानियां खत्म हो जातियां ने मंसूबे खत्म हो जाते ने लेकिन दुनिया दे फैसले दुनिया ते रह जाते ने जेड़ा फैसला पर हक हुंदा है गालिब हो के रहंदा है वल्लाहु गालिबुन अला अमरिही वलाकिन्ना अक्सरन नास ला यअलमून पता ही कोई नहीं अल्लाह फरमा दे सारी दुनिया इरादे करती रहे लेकिन उन्होंने पता ही नहीं इरादा मुहम्मद रब दा ही गालिब हो के रहेगा अगला दो जी